عثمان کھڑے ہوئے اللہ دے پیغمبر 200 اونٹ سامان دا لدیا لدایا میں دیاں گا اللہ دے پیغمبر 200 اونٹ میں دیاں گا آپ نے فرمایا تھوڑے 300 دیاں گا المختصر بات سنا 940 اونٹ اللہ دے پیغمبر سامان دے بھرے بھرائے میں دیاں گا آج 10 بندے ایک اونٹ دی قربانی کر دے پھر دے سن ساڑھے کولوں ایک اونٹ قربان کرن دی توفیق نہیں عثمان سامان دے لدے لدائے 940 اونٹ ایکو جگہ تے قربان کیتے اللہ دے پیغمبر گنتی تھوڑی ہے 1000 دی گنتی پوری کر دینے 60 جہادی تے لڑا کے گھوڑے بھی میں دیاں گا آپ نے فرمایا عثمان سواریاں پوریاں ہو گئیاں نے کھانا تے زیادہ راہ پورا ہو گیا ہلے پیسیاں دی ضرورت ہے اللہ دے پیغمبر دا یار عثمان اپنے گھر رج گیا تے 10,000 دینار 10,000 دینار درہم دی بات نہیں میں کر رہا 10,000 دینار اس وقت سونے دا ہوندا سی سونے دے دینار 10,000 نبی پاک دے سامنے لے آ کے رکھ دیتے میں حدیث کے اندر پڑھے اللہ دے پیغمبر نے وہ دینار اپنی جھولی وچ رکھے ہوئے نے آپ انج دینار الٹا پلٹا رہے نے تے نبی پاک اعلان کر رہے نے ما ذر عثمان ما عمل بعد اليوم اوے لوگو اج تو بعد عثمان جو عمل بھی کرے عثمان نو کوئی عمل نقصان نہیں دے سکتا نبی پاک کہہ دیں عثمان جو مرضی کرے عثمان نو کوئی عمل عثمان دا نقصان نہیں دے سکتا تسی مامے ہوندے ہو تسی آکھو عثمان نے انج کیتا سی تے انج جو مرضی کرے نبی پاک نے اجازت دی تھی عثمان جنج دل آندے کر تے نبی پاک اپنی مرضی نال اجازت دے رہے سن اور نہیں اللہ دی مرضی نال اجازت دے اللہ دی مرضی نال اللہ رب العالمین نے اعلان فرمایا فَإِنْ آمَنُوا بس اگر وہ ایمان لے آئیں بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ تمہاری طرح ایمان یعنی جس طرح تم ایمان لائے ہو فَقَدْ اهْتَدَوْا بس وہ کامیاب ہو جائیں گے ہدایت کو وہ پالیں گے صحابہ کرام اس آیت کے اندر مخاطب نے اللہ مخاطب فرما رہے ہیں صحابہ کرام نے کہ تواڈی طرح اگر لوگ ایمان لے کے ہون تواڈی طرح دا لوگ اگر اپنا عقیدہ بنا لین جویں تہاڈا نظریہ ہے اس طرح دا اگر بعد وچ آن والے لوگ اپنا نظریہ بنا لین تے او لوگ ہدایت نو پا لین گے ہدایت نو پا لین دا مطلب ہے کہ اللہ دے نبیاں اور اللہ دے رسولاں والا رستہ مل گیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیغام اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان مل گیا ہدایت نو پا لین دا مطلب ہے کہ اللہ تعالیٰ دی جنت دا راستہ مل گیا جنہوں دنیا دے اندر ہدایت نصیب ہو گئی وہ بندہ دنیا بھی کامیاب ہے اور آخرت دے اندر بھی کامیاب ہے دولت پیسہ مال متاع اس طرح کوئی اتنا خاص فائدہ نہیں اصل اللہ پاک بہت بڑی دولت بھی دے مال بھی دے تے اللہ ہدایت نہ دے کوئی زندگی نہیں تے بندہ فقیر ہوئے غریب تر انسان ہوئے اللہ ہدایت مقدر اچ کر دے او بندہ دنیا آخرت اچ کامیاب ہو ہدایت کدوں ملے گی جدوں صحابہ کرام جیسی سیرت اور صحابہ کرام جیسا نظریہ ہوئے گا اج 18 ذی الحج اور جمہور محدثین دے نزدیک جمعہ دا بھی دن ہے یہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی شہادت دا دن ہے یعنی جدوں حضرت عثمان غنی رضی اللہ عنہ شہید ہوئے وہ 18 ذی الحج سی تے جمعہ دا دن سی تے صبح تو بعد دا وقت سی عثمان غنی کون نے 576 عیسوی دے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیدائش تو 5 سال بعد پیدا ہوئے
اور 34 سال دی عمر تو بعد یعنی 34 اور 35 سال دی عمر دے درمیان انہوں نے اسلام قبول کیتا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا تعلق بھی قریش خاندان دے نال ہے اور حضرت عثمان رضی اللہ تعالی عنہ بھی قریشی نے۔ قریش دے اگے دو قبیلے بن گئے، ایک قبیلے نو ہاشم کہندے نے اور دوسرے نو بنو امیہ کہندے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ہاشمی قریشی نے اور حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اموی قریشی نے۔ اے جڑے ہاشمی سن انہاں کول بیت اللہ دی تولیت یعنی بیت اللہ دی انتظامات سن، اور جڑے اموی قریشی سن یعنی بنو امیہ سن انہاں کول قریش دا قومی جھنڈا سی۔ تقسیم ہو گئیاں چیزیں۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی جڑی والدہ ہے اے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی پھوپھی زاد بہن سی، پھوپھی دی بیٹی سی۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا تعلق نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال 5ویں پشت جا کے ملدا ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے قبول اسلام دے حوالے نال مختلف قسم دیاں روایات تاریخ اسلام اور احادیث دے اندر درج نے۔ ایک تے اے کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے یار حضرت عثمان رضی اللہ عنہ چوکے علم دوست سن، علم نال بڑی محبت سی، علم نال بڑا شغف سی، اور اسلام لے آن تو پہلے دور جاہلیت دے اندر بھی ایک سچا اور بے باک انسان سی عثمان۔ حضرت عثمان رضی اللہ عنہ خود فرماندے نے اسلام قبول کرنے تو بعد لوگو اللہ گواہ ہے میں کدی دور جاہلیت دے اندر بھی بدکاری نہیں سی کی تھی اور میں کدی دور جاہلیت دے اندر بھی نشہ نہیں سی کی تھا۔ یعنی او دور جنہوں اللہ آکھے ان کانو من قبل لفی ضلال مبین، پورا معاشرہ گمراہی دے اندر اٹے ہویا سی، اس وقت بھی کردار دا پاک اور صاف انسان سی حضرت عثمان رضی اللہ عنہ۔ حضرت ابو بکر رضی اللہ عنہ نال دوستی سی حضرت عثمان دی، اور اسلام قبول کرنے تو پہلے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی واقفیت سی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نال چنگی طرح دی۔ مختلف قسم دیاں روایات نے جو کہ تسی علماء کرام کولوں سندے رہندے ہو۔ اج میں تاریخی حوالے نال حضرت عثمان رضی اللہ عنہ دے قبول اسلام دے حوالے نال او بات بیان کرنا چاہنا شاید کہ اس تو پہلے بہت تھوڑے لوگاں نے سنی ہو۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اپنے جگری دوست طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ دے نال ملک شام دے علاقے دے اندر تجارت دی غرض دے نال گئے ہوئے سے۔ ایک عرصہ بیت گیا مکے نہ آ سکے۔ یہ دونوں جگری یار حضرت عثمان رضی اللہ عنہ اور حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ عنہ واپسی آ رہے سن اور راستے دے اندر سو گئے، آرام کیتا، تھوڑی دیر آرام کر لی۔ حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالی عنہ نیند تو بیدار ہوئے۔ جو ہی نیند تو بیدار ہوئے ویکھیا عثمان پہلے ہی جاگن دے۔ پوچھیا عثمان خیر ہے، سوندا کیوں نہیں، نیند کیوں نہیں کردا، آرام کیوں نہیں کردا؟ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جواب دین لگے اس وجہ تو میں نیند نہیں آ رہی، میں ستا ہوں، مینوں ایک خواب آیا ہے اور خواب دے اندر آواز آئی ہے یا ایھا النیام، او سونے والو حبو جاگ جاؤ، اٹھ جاؤ، خیر ہے فَإِنَّ أَحْمَدَ قَدْ خَرَجَ بِمَکَّہ تھا، بے شک جو احمد ہے وہ مکے میں آ چکا ہے۔ خواب دے اندر اعلان ہویا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دو ذاتی نام سن، ایک محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، ایک احمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔
عثمان جواب دین لگے طلحہ میں اس وجہ تو بیدار ہویا میں آپ بیدار نہیں ہویا منو کسی نے اٹھایا ہے یا ایھا النیام اے سونے والو اٹھو کیونکہ احمد مکے میں آ چکا ہے حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ عنہ فرمان لگے عثمان جس آواز نے تینوں جگایا ہے نا اس آواز نے مینوں جگایا ہے جو خواب تینوں آئی ہے نا وہی خواب مینوں آئی ہے انہاں نوں پتہ نہیں سی کہ مکے وچ کی ہو چکا ہے کیونکہ ایک لمبا عرصہ ملک شام وچ گئے ہوئے سن جو ہی مکے جلدی جلدی نال واپس آئے تے مکے تے ایک ہوا پھیلی ہوئی سی ایک گل اڈی ہوئی سی کہ ایتھے ایک محمد صلی اللہ علیہ وآلہ وسلم احمد صلی اللہ علیہ وآلہ وسلم نام دے انسان نے اعلان نبوت کیتا ہے اور اعلان کر دیتا ہے لوگو اے بت کچھ نہیں کر سکتے ساری کائنات دا حاجر تروا اور مشکل کشا صرف اللہ ہے اے نفع نقصان دے مالک نہیں حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اپنے گھر دے اندر ہلے بیٹھے ہوئے سن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ عثمان دے گھر آئے دروازہ کھڑکایا پوچھا گیا کون ہو جواب ملیا میں ابو بکر ہاں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو اجازت دیتی گئی حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ عثمان دے گھر دے اندر آئے اور آ کے اسلام دا تعارف پیش کیتا اسلام دی دعوت دیتی تسی ویکھو تے صحیح نا مینوں لگدا ہے ابو بکر انتظار وچ ہوئے گا عثمان آوے تے انہوں اسلام دا تعارف کرواؤں آئے انہیں ہلے شام تو ابو بکر دروازے تے پہنچ گیا کی ہویا بھائی جو اسلام اساں قبول کیتا ہے نا وہ اسلام ہر بندے تک پہنچ جائے تسی بھی کوئی حدیث سنو نا حدیث اور تسی ویکھو کہ تہاڈا دوست اس حدیث دے مخالف چل رہا ہے اگر تسی اودے نال دلوں مخلص ہو اگر تسی اودے جگری یار ہو اگر تسی اودے نال سچی محبت دا دعویٰ رکھ دے ہو پھر جاؤ دی کنڈی کھڑکاؤ یار میں اے حدیث سنایا اس حدیث دی مخالفت تینوں چھکدی نہیں اس حدیث دی مخالفت اچھی نہیں لگدی تینوں اگر تسی یہ بات نہیں کر سکتے پھر لکھ لو میری بات تسی مخلص دوست نہیں ہو سکتے مخلص دوست وہی ہوندا ہے جڑا اپنے دوست دی جا کے خیر خائی اور بھلائی کرے ابو بکر نو جو ہی پتہ چلیا عثمان شام تو واپس آ گیا ابو بکر پہنچ گئے عثمان کول عثمان جڑی توحید تے رسالت دی دعوت میرے کول او تیرے کول نہیں جو توحید اور رسالت دی دعوت میں تسلیم کر چکا ہوں تو نہیں کی تھی حضرت عثمان چونکہ پہلے انہاں چیزاں تو واقف سن کہنے لگے ابو بکر داساں والا کون کون مسلمان ہو گئے نے حضرت ابو بکر جواب دینے لگے بچیاں چوں حضرت علی ایک بچہ ہے وہ مسلمان ہو گئے غلاماں چوں زید بن حارثہ مسلمان ہو گئے تے وڈیاں چوں صرف میں مسلمان تین بندے مرداں چوں والے مسلمان ہیں چوتھا تو بن گیا حضرت عثمان کہنے لگے میں اسلام قبول کر لیا تے چل ایتھے بس نہیں طلحہ بن عبید اللہ بھی میرے نال میرا جگری یار شام تو واپس آیا تے وہ گھر آ گیا ملک شام تو واپس اسی کٹھے آیا تے وہی ساڈا جگری یار ہے خواب ویکھی آنے ہوں میں بھی خواب ویکھے انہیں بھی ویکھیا ہے جیڑی گل میں تو میرے دوست بن کے منوں دسی ہے نا تے منوں کیویں سکون آوے میں کلے ہی جا کے اسلام قبول کراواں چل اپنے یار نوں بھی نال لے کے چلیے سیدھے گئے حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ عنہ دے گھر دروازہ کھڑکایا طلحہ بن عبید اللہ نو نال لیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کو چلے گئے اسلام قبول کر لیا اسلام قبول کرن دی دیر سی تے ٹھا پا نہیں ہو گئی ایک ہی ہو گیا دو بندے اور بے دین ہو گئے نے نعوذ باللہ مکے دے اندر رولا پہ گیا حضرت عثمان رضی اللہ عنہ دا ایک چچا سی جدا نام حکم بن ابی العاص بن امیہ سی حکم انہاں دا چچا سی حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا والد دور جاہلیت دے اندر فوت ہو چکا سی اس وجہ تو سکا چاچا سی حکم بن ابی العاص بن امیہ جو کہ اسلام دا دشمن سی اے حضرت عثمان رضی اللہ عنہ دی سرپرستی کردہ سی سرپرستی حضرت عثمان رضی اللہ عنہ دا حکم بن ابی العاص نو پتہ چلیا کہنے لگا آج آنتے دیو ذرا عثمان نو حضرت عثمان رضی اللہ عنہ کلمہ پڑھ کے جو ہی گھر دے اندر آئے نے
نے زنجیر تے رسے جوان نے لب کے رکھے ہوئے نے اپنے نوجوانوں نو کہن لگا اینو پکڑ لو پکڑ کے بن دیو تے بن کے ویڑے دے اندر دھوپ تے اینو سٹ دیو تے تسی آپ جان دیو مکے دی گرمی کتنی سخت گرمی ہے اینو بن لیا گیا بن کے دھوپ دے اندر سٹ دیتا گیا حضرت عثمان نو تے کہن لگا ترغب عن ملت آبائی کا کیا تو چاہنا ہے اسی اپنے پیو دادے دا دین چھڑ دئیے کیا تو چاہنا ہے ابے اماں لا دین چھڑ دئیے ساڑھے ابے اماں سارے اچھا تسی کہو گے ہر صحابی یہی گل کردا سی تے ہر صحابی نو کافر ہوئی کہندے سن اوے اللہ دے بندے ہو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی نبوت منن دا مطلب ہی اے پیو دادے والیاں رسماں ختم حضرت ابو سفیان رضی اللہ عنہ جو ہی اتھے گئے سن نا ہرقل بادشاہ روم دے بادشاہ دی عدالت ہلے کلمہ نہیں سی پڑھیا انہیں پوچھا سی وہی اس نبی دی دعوت کی ماذا یامرکم بخاری شریف ہے وہ نبی تنو حکم کی دے دے انہیں کہا پہلا حکم ہے اعبد اللہ ولا تشرکو بھی شیئا پہلا حکم ہے کہ عبادت صرف اللہ دی کرنی ہے تے اللہ تو علاوہ کسی نو شریک نہیں ٹھہرنا اللہ دے نال اللہ ہی اکیلا ہے ایک گل کر کے آندہ ہے وَاتْرُكُوا مَا يَقُولُ آبَاؤُكُمْ او چھڑ دیو جو پیو دادا کہیں دے ہوندے سن پیو دادا جو کہیں دے سن وہ چھڑ نبی پاک دی دعوت ہی ایسی آپ دی پہچان ہی ایسی پیو دادے دا کلمہ نہیں پڑھیا کلمہ کینا نہ پڑھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم فتنے نے ساڑھے علاقے دے اندر پیو دادے آلے بھی ابے اماں دا دین چھڑ دئی اے ہونے میں جمعے تو پہلے ایک بھائی گل سنا رہا سی کہیں دا کاری صاحب عید تو بعد میرے ابے نے میں مارے ہے دعا کرو اللہ پاک میرے ابو جی دا دل نرم کر دے اور کہن لگا جے تو اہل حدیث ہونا ہے نا تے کرو نکل آندہ ہے میرے ابا نہ عید پڑھ دے نہ جمعہ بدکانہ کھولی رکھو میں 5 وقت دی نماز تو ایتھے رہنا ہے تے ایک گل نہیں کرنی جے اس مذہب تے رہنے چلے تو نکل منو ایمان نال دسو اے مولویاں نے کتنی وڈی نفرت پھیلا دی تھی میرے سامنے تے اہل سنت بیٹھے نے بریلوی بیٹھے نے دیوبندی بیٹھے نے اہل حدیث بیٹھے نے میں تے انہاں نبی پاک دا نوکر تے غلام سمجھدا یہ لڑائی تے مولویاں دی لڑائی ہے میں تانوں کئی بار ایک بات سمجھائیے اے لڑائی مولویاں دی لڑائی ہے تو آٹے وچوں کوئی بھی ایسا بندہ نہیں جڑا اے آندہ ہوئے کہ نبی پاک دی بات چھوڑ کے کسی امام تے کسی فقیر یا کسی ابے اماں دی گل منی جائے ہے کوئی ایسا بندہ کوئی بھی نہیں یہ لڑائیاں تے مولویاں دی لڑائیاں نے مولوی آندے نے چونکہ یوں ہوا چونکہ وہ ہوا چونکہ اس طرح ہوا چونکہ اس طرح ہوا ایسے ایسے کرنا تھا یوں نہ ہوا یہ تے مولویاں دی لڑائیاں نے عام بندے تے آندے نے اسی مر جانا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث کو نہیں چھڑنی اتھے جننے بھی میں تو انہوں حقیقت مسجد کہہ رہے ہیں اور لائیو بات چل رہی ہے ویڈیو بن رہی ہے کدی چھپ کے نہیں آکیا میں جڑے بھی بریلوی نو ملے ہیں میں جڑے بھی دیوبندی نو ملے ہیں عام بندیاں دی گل کر رہے ہیں مولویاں دی نہیں اے تے آندے نے قاری صاحب سارا کچھ قربان ہے نبی پاک دی ناموس تو ساڑی عزت بھی قربان ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم تو ساڑی جان بھی قربان ہے وہ کہنے لگا جے تو انج رہنا ہے تا بس چھڑ دے اے مولویاں دی پھیلائی ہوئی نفرت ہے بات دور نہ چلی جائے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ پکڑ بن دیتا گیا زنجیران نال رسیاں نال بن کے کہنے لگا چھڑ دے اے دین حضرت عثمان یار دیکھو تو صحیح نا پہلا دن نے ہلے کلمہ پڑھے کتنا مضبوط سی ایمان کتنے پہاڑ یہ گلاں کرنیاں بڑیاں سوکھیاں نے جدوں توانوں کسے فوت کی دے موقع تے برادری دی رسم چھڑنی پہ جائے نا اپنے پکے بھی آندے پھر دو قاری صاحب کی کریے پھر رشتہ دار جو نے رہنا جو پیا پھر آخر ہم سائے نے پھر جڑے معاشرے رہنا جو ہوندہ ہے تو اڈا ایمان ڈامان ڈول ہو جاندہ ہے جڑے 60 سال دے نمازی نے پہلا سال پہلا دن نے کلمہ پڑھے ہیں بن کے سٹ دیتا گیا عثمان چھڑنا پہ گئے دین حضرت عثمان رضی اللہ عنہ جواب دینے لگے کچھ بھی ہو جائے اے دین نہیں چھوڑ سکتا اے اسلام نہیں چھوڑ سکتا چاچا باہر چلا گیا غصے تو باہر بیٹھا ہویا ہے دوپہر گزر گئی ہے دوپہر تو بعد
ایک نوجوان دوڑدا ہویا ہے، اے چاچو جان عثمان بے ہوش ہو گیا تے منہ دے وچوں جھگ نکل رہی ہے۔ عثمان نو کچھ ہو گیا ہے کیونکہ بن کے دھوپ دے اوتے سٹیا ہویا سی، ظلم کر رہے سن تے آکھن لگا پوچھیا نہیں ہن دین چھڈے گا، ہن پوچھنا سی ہن چھڈ دے گا، ہن تکلیف ہون رہی ہے نا، ہن شاید چھڈ دے گل۔ آکھن لگا میں پوچھیا بول نہیں سی سکدا، میں آکھیا نبی پاک دا دین چھڈنا ہی کہ نہیں، سر ہلا کے کہندا سی میں کدی بھی نہیں چھڈنا، بول نہیں سی سکدا۔ میں پوچھ کے آیا اے وے سیرت صحابہ دی، ضروری نہیں میں پوری سیرت تواڈے سامنے رکھاں، میرا اصول ہوندا ہے اور میری انتظامیہ نے الحمدللہ میری یہ تربیت کیتی ہے، رک کے معاشرے نو ایک ایک بات سمجھانی ہے۔ عثمان نو میں پوچھیا ہے، بے ہوش ہویا پیا سی، زبان تو بول نہیں سی سکدا، ایہو جواب دین دے سر ہلا کے کچھ بھی ہو جائے میں محمد کریم دا دین نہیں چھوڑ سکدا۔ ترس آیا چاچے نو، خون ہوندا ہے نا اپنا، جڈی بھی دشمنی ہوے نا، سیاںیاں دی بھی مثال ہے، پرایا مارے دھوپے سٹدا تے اپنا مارے چھاویں سٹدا، بس اونوں ترس آ گیا، کہن لگا اچھا ادھر رسے رسے کھول لیو تے زنجیر کھول لیو، آپے اوپے من جائے گا۔ لیکن جتنیاں بھی تکلیفاں آئیاں حضرت عثمان نے کوئی گل نہیں منی، چاچا کہن لگا اچھا لے پھر میرا بھی فیصلہ سن، میرا بھی فیصلہ سن، اج تو بعد دولت دے نال تیرا کوئی تعلق نہیں، اج تو بعد زمین دے نال تیرا کوئی تعلق نہیں، اج تو بعد کاروبار دے نال تیرا کوئی تعلق نہیں، اج تو بعد مال جائیداد دے نال تیرا کوئی تعلق نہیں۔ میری طرف توجہ کرنا، لمبی بات نہ کرا، ایک اور اشارہ دسا۔ حضرت ابو بکر رضی اللہ عنہ فرماندے نے ایک دن میں بیٹھا ہویا سا چھاں تے، ایک دن میں چھاں تے بیٹھا ہویا سا، عثمان دوڑدا ہویا آ گیا، عثمان دوڑدا ہویا آ گیا، انج دوڑن دیا سی۔ مسند احمد دے اندر حدیث موجود ہے جویں عثمان نو پر لگ گئے ہون، دوڑدا ہویا آیا ہے۔ میں کہ خیر ہوے عثمان کیوں دوڑن دے؟ حضرت عثمان آ کے کہن لگے وے ابو بکر کل میں بہت زیادہ پریشان سا، سارا دن میرا چاچا مینوں بددعائیں دیندا رہے تے کہن لگا تیرا دولت نال بھی کوئی تعلق نہیں، میں چپ کر گیا۔ کہن لگا تیرا پیسے تے جائیداد نال بھی کوئی تعلق نہیں، میں اے بھی برداشت کر لیا۔ تے اگلی گل کہن لگا اج تو بعد تیرا ساڈا رشتہ ناتا تے تعلق ختم، تے اگلی گل سن برادری اچ جیڑا بندہ بھی تینوں رشتہ دے گا میں تیری مخالفت کراں گا، تیری نسل اگے نہیں ودے گی، ساری زندگی کنوارا مر جائے گا، تو ختم ہو جائے گا، تیری نسل اگے نہیں ودے گی۔ مینوں انج دیاں بد دعاواں دیندا رہیا تے میں دلی طور تے پریشان سا۔ ہنے مینوں خبر ملی ہے جڑے ویلے اللہ پاک نے سورۃ اللہب نازل کی تھی، تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب، ما اغنا عنہ مالہ وما کسب۔ اللہ پاک نے جس وقت سورت نازل کی تھی اللہ پاک نے لعنت کی تھی ابو لہب تے ابو لہب دی گھر والی تے بھی، ابو لہب دی گھر والی نو غصہ چڑھیا، انہیں آ کے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال غصہ کیتا، غصے ہو کے گئی اپنے گھر دے اندر سیدھی اپنے بیٹے عتبہ نو ہی بلایا ہے تے عتیبہ نو ہی بلایا ہے، کہن لگی او میرے پترو اج انج دا کم کرو محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دکھی ہو جان، نعوذ باللہ محمد دے گھر دے اندر صفے ماتم بیچ جائے۔ کی قد کرنے امی جان فاریقہ ابنتی محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں دوویں جڑیاں بیٹیاں نے انہاں بیٹیاں نو جا کے طلاقاں دے آؤ۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں دو بیٹیاں سیدہ رقیہ سیدہ ام کلثوم، انہاں دو بیٹیاں دا منگنی تے نکاح انہاں دے نال ہویا سی، حالے تک رخصتی نہیں سی ہوئی، حالے تک شادی نہیں سی ہوئی۔ ابو لہب دے دو بیٹیاں والے رشتے ہوئے سان تے تانوں پتہ ہے ایک باپ نو دو بیٹیاں دے کٹھے
इत्थे रिश्तियां दा जवाब आ जाए, बाप ते क्या गुजरदी है, उन्हां धीआं ते क्या गुजरदी है, उन्हां घर वालियां ते क्या गुजरदी है। साडा मुआशरा अजीब मुआशरा है, रोटियां भी खा आउंदे ने, जाके पार्टियां भी खा आउंदे ने, दावत भी खा आउंदे ने, बोतलां भी पी आउंदे ने, ते फोन करके कहिंदे ने तुहाडी कुड़ी दा रंग ठीक नहीं, तुहाडी कुड़ी जड़ी कद ठीक नहीं, ए जी ज्यादा भारी जिस्म दी है, ए पढ़ाई ठीक नहीं, साडा मुंडे नूं पसंद नहीं। कादियां दावतां जाके बीड़दे रहे हो, किसे दियां इंज दे ना कड्डिया करो नुक्स, तकलीफ हुंदी है दिल ते, उस वक्त दी काफरा हो, ए ते ओना दा मजा वे, इंज दियां गलतियां करना, तुहानू रिश्ता पसंद नहीं, आख दिओ साडा बना नहीं पिया बनदा, इधर भी तवज्जो ते उधर भी तवज्जो, लभदे रही 5-7 चीज़ां ज़हन च हुंदियां ने, ते वेखना की है दौलत, वेखना की है पैसा, वेखना की है हुसन, वेखना की है ए जी खानदान वड्डा होवे, दीन नहीं वेखना। इसे वजह तो तुहाडियां नस्लां चों दीन खत्म हो गया है। दीन वास्ते वो जो कुर्बानियां पहले दौर दे अंदर सन वो खत्म हो गई ने। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने रिश्ते वास्ते हुस्न शर्त नहीं रखी, माल ते पैसा ते हसब नसब शर्त नहीं रखी। आपने फरमाया 4 चीज़ों की बुनियाद ते किसी नाल रिश्ता किया जाता है। पहली चीज हुस्न जमाल खूबसूरती, दूसरी चीज हसब नसब, तीसरी चीज मालो दौलत, चौथी चीज दीन। फस्फर बिदाती दीन, लोगो मालो दौलत ना भी होए गुजारा चल जाएगा, लोगो हुस्न ना भी होए गुजारा चल जाएगा, लोगो हसब नसब नू पहले ना रखा जाए, पहले दीन नू रखा जाए, वेख्या जाए दीन है कि नहीं। मैं इत्थे रुक के एक बात समझावांगा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा ओ सहाबी जुलैबीब जेड़ा रंग दा काला मशहूर वाक़या है ना, ये तुसां सारियां ने सुनिया। जेड़ी मैं अगली गल दसनी है, प्यो मां कहण दे सन नबी पाक ने बंदा भेजिया है गरीब है, अपना घर कोई नहीं, रंग दा काला है, ते इनू रिश्ता दे दईए। बेटी कहण लगी अबू जान अम्मी जान की सोच रहे हो, ए ते वेखो कि भेजा के सस्ती ने है, भेजा के ना नबी पाक ने भेजे, दीन की बुनियाद ते रिश्ता होने लगे, मैनू मंजूर है। माँ बाप कहने लगे पुत्रा तेरा ही फायदा सोचन डे सा, जे तू राजी है तो सानू केदी लड़ाई है, कोई मसला नहीं। अगली बात जड़ी मैं सुनानी है, पूरे मदीने दे अंदर, पूरे मदीने दे अंदर लोग मिसाल दे के कहंदे होंदे सन, मिसाल दे के लोग कहंदे होंदे सन, अज तक असी एडा खूबसूरत ते मुहब्बत वाला रिश्ता कदी नहीं वेख्या जेड़ा जुलैबीब ते अंसारी औरत दा रिश्ता है। और दूसरी बात सुनो, पूरे मदीने दे अंदर इतना माल किसे कोल नहीं सी जितना माल है संसारिया औरत ते जुलैबीब कोल सी। दीन दी वजह तो जेदा घर अपना कोई नहीं सी, जेदा खैमा अपना कोई नहीं सी, दीन दी वजह तो रिश्ता होया, अल्लाह ने बरकतां दे दित्तियां ने, अल्लाह ने रहमत फरमा दी है। तकलीफ हुंदी है वालदैन नू, कीड़े न कड्या करो उन्हां दी जात ते, कीड़े न कड्या करो उन्हां दियां बेटियां दे अंदर। कई दावतां कई ईदां खा लेनियां ते दे लेनियां, बस कितनों चंगा काम बन गया, एदे फिर जी कद नहीं ठीक, एदा नक नहीं ठीक, ते एदा रंग नहीं ठीक, ते ए तो नहीं पता कि छुरियां चला रहे हो लोगों के सीने। अबू लहब दी घर वाली कहने लगी जे मेरे पुत्र हो ना दोवें, जाओ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बेटियां नू तलाक दे के आओ। जो ही तलाक दी गई, सैयदा खदीजा बहुत दुखी हुई, अल्लाह दे पैगंबर बहुत दुखी हुए। कितने दुखी हुए मैं आगे चल के दसना। हजरत उस्मान आए, अबू बकर मैनू पता चले नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दियां बेटियां नू तलाक दे दी गई है, अल्लाह दे पैगंबर दियां धीयां नू तलाक हो गई है, ते मेरा चाचा कहता सी तेन रिश्ता नहीं मिलना, मेरा दिल करता सी नबी पाक को चलिए और गल करिए रिश्ते दी। अबू बकर कहने लगे मैं तेरे नाल चल जा। आ गए अबू बकर, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम को जूं ही आए गल बात की थी, आपने फरमाया मैं रुकैया दा रिश्ता दे रहा, मैनू मंजूर है, जाओ तैयारी करो। तैयारी होने लग पई है। नबी अलैहिस्सलाम घर दे अंदर आए, आके खदीजा नू कहा है प्यारी खदीजा अपनी बेटी रुकैया नू तैयार कर दो, मैं रिश्ता उस्मान नू दे दिता अपनी बेटी दा। ते अगली बात भी सुनो, जिस टाइम आके उतबा ते उतैबा
صاحبہ ابو لہب دے بیٹیاں نے میریاں بیٹیاں دے بارے بات کی تھی سی، طلاق دی بات کی تھی سی۔ اللہ پاک نے میرے دکھ تے تکلیف نو ویکھ کے اس ٹائم جبریل امین نو بھیج دیتا، اے میرے پیغمبر پریشان نہ ہو، اللہ پاک نے تواڈیاں بیٹیاں دے رشتیاں دا آپ انتظام فرما دیتا۔ جے تواڈے وچ دین ہے نا، پریشان نہ ہو، تواڈی بیٹی نو کتوں جواب ہو گیا، دکھی نہ ہو، تسی نمازاں تے زور دیو، تسی اللہ نال اپنی لین ملاؤ، اللہ اے دے نالوں بہتر رشتہ بھیجے گا۔ پھر اللہ نے بہتر رشتہ بھیجیا عثمان جا، اللہ نے آپ بھیجیا۔ حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال عثمان رضی اللہ عنہ دی شادی ہو گئی، نبی پاک دے داماد بن گئے۔ پھر بات لمبی ہو جائے گی، میں اشارے جو بات بیان کراں، اسلام دی دعوت چلتی رہی حتیٰ کہ مشکلات زیادہ ہو گئیاں۔ پہلی ہجرت حبشے دی طرف ہوئی، نبی پاک دے یار عثمان نے ہجرت کی تھی ہیں تے سیدہ رقیہ بھی نال نے تے حبشے دے اندر رہ سن تے کسی نے افواہ اڑا دیتی ہے مکے دے اندر انقلاب آ گیا ہے، مکے دے حالات چنگے تے بہتر ہو گئے نے، لہذا جڑے جڑے بندے مکے جانے مکے آ جاؤ۔ اے حبشے تو مکے آئے نے تے مکے دے حالات پہلے نالوں زیادہ سخت سن، نبی پاک نے پھر روانہ کیتا حبشے دی طرف۔ دو ہجرتاں کیتیاں عثمان نے، چوتھی تیسری ہجرت حضرت عثمان رضی اللہ عنہ نے ادھر مدینے دی طرف کی تھی ہے، مدینے ہجرت کر کے گئے۔ 2 ہجری ہے، مدینہ پاک دا مقام ہے، نبی پاک نے بدر دی تیاری کی تھی ہے، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ بدر دی تیاری واسطے روانہ نے، لیکن نبی پاک دی بیٹی سیدہ رقیہ بیمار ہے۔ آپ نے فرمایا عثمان تم بدر تے جہاد تے نہیں جائیں گا، تو میری بیٹی دی دیکھ بھال کرنی ہے۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم، میرا بھی دل کردہ میں تلوار اٹھاواں، میرا بھی دل کردہ میں جی اسلام دی پہلی جنگ سی، اللہ دے پیغمبر مکے والے نے بڑیاں تکلیفاں دیتیاں نے، آج مکے والے آ رہے نے تے ساڈا بھی دل کردہ سی ہتھوں ہاتھ ہو کے ویکھ لئیے، ساڈا بھی دل کردہ سی انہاں ظالماں دا مقابلہ کر لئیے۔ آپ نے فرمایا نا میرے یار عثمان، تو مکے دے مدینے دے اندر ٹھہریا رہے، تو میری بیٹی دی دیکھ بھال کر، تو میری بیٹی دی دیکھ بھال کر، تو میری بیٹی دی دیکھ بھال کر۔ یہ تو مانا یہ سمجھ آیا دھیاں دی شادی بھی کر دئیے تے پھر بھی دھیاں دی دیکھ بھال کر دیا رہنا چاہیے، بیٹیاں بھی آئیاں بھی جان پھر بھی بیٹیاں دی دیکھ بھال والدین نو کر دیا رہنا چاہیے۔ اے نہیں کہ ہن شادی ہو گئی ہے ہن ساڈی کیڑی ذمہ داری ہے۔ نبی پاک عثمان نو حکم دے رہے نے، عثمان اسی بدر دے اندر تینوں ہر حال شریک کران گے، تو انج سمجھ بدر دے اندر شریک ہیں، ثواب بھی تینوں پورا ملے گا، مال بھی تینوں پورا ملے گا۔ عثمان تو میری بیٹی دی دیکھ بھال کر، حتیٰ کہ میں مختصر کراں جدوں اسلام فتح ہو گیا، اس جنگ بدر فتح ہو گئی ہے، نبی پاک واپسی آئے نے، سارے استقبال واسطے آئے، عثمان نہیں آیا۔ اللہ دے پیغمبر نے فرمایا عثمان کتے وے؟ یا رسول اللہ تہاڈی بیٹی سیدہ رقیہ اللہ نو پیاریاں ہو گئیاں نے، عثمان انہاں دے دفن کفن دا انتظام کر رہے ہیں۔ نبی علیہ السلام نے فرمایا مینوں میری بیٹی دی قبر تے لے کے چلو۔ اللہ دے پیغمبر اپنی بیٹی دی قبر تے آئے، نبی پاک نے آ کے اپنی بیٹی نو دفنوایا، دفنان تو بعد دعا کی ہے، دعا کران تو بعد اللہ دے پیغمبر مدینہ پاک جا گئے۔ نبی پاک نے عثمان نو ویکھیا، عثمان مونجھا مونجھا تے دکھی دکھی رہندا ہے۔ آپ نے فرمایا عثمان وجہ کی ہے؟ اللہ دے پیغمبر پہلے گزردا سا آندے سن داماد نبی عثمان جا رہے ہیں، ہن کوئی بھی نہیں کہندا داماد نبی، اللہ دے پیغمبر رشتہ تے مل جائے گا لیکن داماد نبی کون کہے گا؟ آپ نے فرمایا عثمان میری بیٹی سیدہ ام کلثوم حالے تک موجود ہے، میں اپنی بیٹی دا نکاح تیرے نال کر رہا ہوں، تورے داماد نبی بنے، ذوالنورین بنے۔ محدثین نے لکھے اللہ دی پوری زمین تے، اللہ دی پوری زمین تے حضرت عثمان رضی اللہ عنہ واحد تے کلے تے ہی کلے انسان نے
जिन्होंने अल्लाह दे किसे नबी दियां यके बाद दीगरे दो बेटियां दा निकाह मिल गया। दो बेटियां निकाह दे अंदर आईयां। अल्लाह दे किसे नबी दियां दो बेटियां यके बाद दीगरे जिस इंसान दे अंदर अल्लाह दी पूरी जमीन ते किसे निकाह दे अंदर आईयां ने उस हस्ती ते उस जात दा नाम उस्मान है। ए एजाज मिले उस्मान नु। 3 हिजरी आई है। 3 हिजरी दे अंदर गज़वा उहद दे अंदर भी हजरत उस्मान शरीक होए। 4 हिजरी आई है। इस्लाम दा दौर गुजरदा रहा है, रौनकां लगदियां गईयां। 5 हिजरी दा मौका आया, हजरत उस्मान रज़ी अल्लाह अन्हु अल्लाह ने इतनियां बरकतां दे दित्तियां सन। गज़वा खंदक दा मौका है, 5 हिजरी है। नबी पाक दे जितने भी सहाबा गज़वा खंदक ते जिहाद करन वास्ते गए सन, उन्हां सारे लोगों दे खाने दा इंतजाम हजरत उस्मान ने कीता होया सी। 6 हिजरी आई है। 6 हिजरी दे मौके ते नबी पाक दा दिल उदास है। आप मक्के जाना चाहते ने, बैतुल्लाह उमरा करना चाहते ने। नबी पाक ने तैयारी की है, हुदैबिया दे मकाम ते पहुंचे ने। इधरों खबर फैला दी गई है मक्के दे अंदर मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अपना लौ लश्कर लैके मक्के वाले तुहाडे नाल लड़ाई करन आ रहे हैं। मक्के वालियां ने लड़ाई वास्ते तैयारी कर ली। आपने फरमाया मेरे साहबा किसे बंदे नू भेज के उन्होंने वाजे कर देना चाहिए, असी लड़ाई वास्ते नहीं आ रहे, असी ते उमरे दी गरज नाल आ रहे हैं। अबू बकर नू भेज दईए, उमर नू भेज दईए, अपने अपने मशवरे आन लग पे। हत्ता के इत्तेफाक हजरत उस्मान ते होया। उस्मान नू कासिद बना के भेजो। क्यों? ओदी वजह की है, उस्मान उस जात दा नाम है, उस्मान उस हस्ती दा नाम है। मक्के दे मुशरिक भी जेदा हया करदे ने, मक्के दे काफिर भी जेदा हया करदे ने। क्यों ना करदे मक्के दे मुशरिक ते काफिर आया? ए ते ओ हस्ती है जेदा हया अल्लाह दे नूरानी फरिश्ते करदे ने, जेदा हया मलाइका करदे ने, जेदा हया जिबरील करदे ने, जेदा हया अल्लाह दे फरिश्ते करदे ने। ईमान नाल दसो जेदा हया अल्लाह दे फरिश्ते करदे होण ओ पक्का जनती है कि नहीं? और अगली गल सुनो, जेड़ा उस्मान दा हया ना करे ओ मक्के दे मुशरकां तो भी परले पांदे। मैनू कुफर दे फतवे शतवे ते आंदे कोई नहीं, मैं किसी नू काफिर शाफिर मुशरक ते कहना कोई नहीं, मेरी ईडी को हैसियत है कोई नहीं। मैनू जड़ी बात समझ आई है ओ मुशरकां तो भी बदतर है जेड़ा उस्मान दा हया ना करे, क्योंकि उस वक्त दे मुशरक ते काफिर भी उस्मान दा हया करदे सन। नबी पाक ने अपना कासिद बना के भेजा। हजरत उस्मान मक्का पाक च पहुंच गए। जवानों जरा इस बात पे गौर करे जे, हजरत उस्मान जो ही मक्का पाक पहुंचे ने, हजरत उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु दे चाचे दा बेटा है जेदा नाम अबान है। हजरत उस्मान दे इस्तकबाल वास्ते आया। हजरत उस्मान दा इस्तकबाल करके लेके जा रहा ते कह रहा माली अरा का मुतखशियन। उस्मान वजह की है? मैनू इंज लगदा है जिवें तू डरिया डरिया होवे, घबराया घबराया सहमिया सहमिया लगा फिरदा है। आखिर वजह की है? कहन लगा कोई वजह नहीं, मैं ते नहीं डरिया। आखन लगा असबिल इजारू का कमा युसबिलु कौमक। उस्मान उस्मान अपनी चादर ते शलवार टखनिया तो इंज थले करके टुर जिवें तेरी कौम दे सरदार तुरदे ने, जिवें तेरी कौम दे नवाब तुरदे ने। नवाबी ते सरदारी तोरे के चादर शलवार टखनिया तो थले होवे। उस वक्त दे काफिर एहो ही सोचदे सन, उस वक्त दे मुशरिक एहो ही सोचदे सन, ते अज दे मुंडे भी एहो ही सोचदे ने शायद बंदा नवाब होंदा ही तां है शलवार गिटियां तो थले होवे, बंदा नवाब होंदा ही तां है, सरदार वाली तोर होंदी तां है, शरवाल दे वल वावा होण ते गिटियां तो थले होवे। ना ना लोगो, हजरत उस्मान दा जवाब सुनो ते अपने सीने ठंड पा के जाओ। हजरत उस्मान कहन लगे कोई जरूरत नहीं मैनू इत्थों दुनिया दे सरदारां वल वेखण दी, मैं ते आमना दे लाल सारी कायनात दे सरदार, सारी नबियां दे सरदार जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नु वेखे। अल्लाह दे पैगंबर जदों भी तुरदे ने अपनी शलवार ते चादर टखनियां ते गिटियां तो ऊपर करके तुरदे ने। कौम दे सरदार जिवें मर्जी तुरदे रहन, मैं उंज तुरांगा जिवें आमना दे लाल तुरदे रहन।
یہ वे सीरत उस्मान। नौजवानों अपनी गिटियां तो शलवार उत्ते रखा करो, एदियां बड़ियां सजावां ने। हुण मैं सजावां सुनावां कि वक्त नहीं। हजरत उस्मान रजी अल्लाह अन्हु ने उन्हां नाल मुज़ाकरात कीते, मुज़ाकरात कुछ हद तक कामयाब हो गए, कासिद आ गया, लेकिन खबर फैल गई है कासिदान तो पहले कि उस्मान कत्ल हो गया। उस्मान नू किसी ने मार दिता। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपना हाथ अगे कीता, आपने फरमाया मेरे साहबा मैं वापस नहीं जावांगा उस्मान दा कत्ल दा बदला लेने तो बगैर। ऐ मेरा हाथ है ते कौन कौन तैयार है? जेड़ा जेड़ा तैयार है करो वादा ते उस्मान दे कत्ल दा बदला लेके जावांगे। मौलवी मेरे नाल इंजी लड़ाइयां करते रहंदे ने, मैं ते ओ सुनाना जो हदीस है चाहुंदा है, मैं ते ओ सुनाना जो कुरान है चाहुंदा है। नबी पाक इल्म गैब दा जानदे होंदे, अल्लाह दे पैगंबर कदी भी ये ना कहिंदे आओ तैयारी करो उस्मान दे कत्ल दा बदला लवांगे। नबी पाक कदी भी ये ना कहंदे आओ मेरे साहबा तैयारी करो ते मेरे हाथ ते बैत करो उस्मान दा बदला लेके जावांगे। नबी पाक ने फौरन कह देना सी ए जेड़ा आने वाला है झूठ बोलदा है, ए ते हजरत उस्मान कत्ल होई कोई नहीं। एदा मतलब है नबियां कोलों इल्म गैब नहीं आंदा, अल्लाह दी वही तो बाद नबी खबरां देंदे ने, अल्लाह दे आडल तो बाद नबी खबरां देंदे ने। गैब दा इल्म सिर्फ अल्लाह कोले, जेकर गैब दे इल्म दी दौलत कोल नबियां होवे हा। प्यू यूसुफ दा पुत्र यूसुफ को 40 साल न रोवे आ, 40 साल हजरत याकूब दा रोना इस बात दी दलील है नबी इल्म गैब नहीं जानदे, गैब दा इल्म सिर्फ अल्लाह कोल है। लेकिन मैं मुख्तसर बात करा, 1400 सहाबा ने हाथ ते बैत की, नबी पाक ने उतला हाथ रखा, आपने फरमाया मेरे साहबा ए उस्मान दा हाथ है, इत्थे भी मैं उस्मान दे वल्लों लड़ांगा। ये बात की थी, इत्थे ही बात नहीं, आसमान तो अल्लाह दा कुरान नाज़िल हो गया, यदुल्लाहि फौका ऐदीहिम। ऐ मेरे पैगंबर तो थल्ले तुहाडा हाथ है, उत्ते सहाबा दे हाथ ने, उत्तों उस्मान दा हाथ है। यदुल्लाहि फौका ऐदीहिम, उत्तों अल्लाह दा भी हाथ है। मैं अपनी समझ नाल जड़ी बात करना चाहना, अल्लाह ने क्यों हाथ रख के वादा कीता कि उस्मान दे कत्ल दा बदला लेना है? अल्लाह ने क्यों? अल्लाह ने पता सी उस्मान कत्ल नहीं होया, अल्लाह नू पता सी उस्मान अज कत्ल नहीं होया, उस्मान ने एक ना एक दिन कत्ल हो जाना है। जदों उस्मान ने कत्ल होना है, इन्हां वादा करने वाले चों शायद कोई होवे या ना होवे। नबी पाक नहीं होणगे, अबू बकर नहीं होएगा, उमर नहीं होएगा, अल्लाह ते होएगा। लोगो तुसी उस्मान दे कत्ल दे बदले लेने दा वादा कर रहे हो, तुसी सिर्फ वादा नहीं कर रहे, अल्लाह भी वादा कर रहे है मैं आप बदले लवांगा। फिर अल्लाह ने बदले लेने किवें लेने मैं अगे चल के समझावांगा। अल्लाह दे महबूब पैगंबर ये 6 हिजरी दा वाकया 7 हिजरी च फतह मक्का होया, इस्लाम चलदा रहा। हजरत उस्मान दीन इस्लाम वास्ते कुर्बानियां देंदे रहे। तबूक दा मौका आया, अल्लाह पाक किसे नूं माल दे देवे, ये भी बड़ी खुश नसीबी है। ते अल्लाह पाक माल देण दे नाल नाल वड्डा दिल दे देवे, ये उस तो वड्डी खुश नसीबी है। अल्लाह दी जमीन दे उत्ते हर दौर दे अंदर बड़े बड़े मालदार लोग आए ने, लेकिन चंद लोग होंदे ने जेड़े खर्च करन वाले होंदे ने, जिन्हां नूं अल्लाह माल भी देवे ते वड्डा दिल भी देवे। ये बहुते पैसे वाले डरपोक होंदे ने, छोटे दिल दे होंदे ने, ते वड्डा दिल अल्लाह जिन्हों दे देवे खुश नसीबी है। हजरत उस्मान नूं अल्लाह ने माल भी दिता सी, जिगर ते दिल भी अल्लाह ने बड़ा अता कीता सी। तबूक दा मौका है, नबी पाक ने फरमाया मेरे साहबा माल लेके आओ। अबू बकर घर दा सारा माल है, उमर अद्धा माल है, सहाबा माल लेके। आपने फरमाया माल थोड़ा है। उस्मान खड़े होए, अल्लाह दे पैगंबर 200 ऊंट समान दा लदया लदाया मैं देंगा। अल्लाह दे पैगंबर 200 ऊंट मैं देंगा। आपने फरमाया थोड़ा 300 देंगा। अल मुख्तसर बात सुनावा, 940 ऊंट अल्लाह दे पैगंबर समान दे भरे भराए मैं देंगा। अज 10 बंदे एक ऊंट दी कुर्बानी करते फिरदे सन, साडे कोलों एक ऊंट कुर्बान करन दी तौफीक नहीं। उस्मान समान दे लदे लदाए 940 ऊंट इको जगह ते कुर्बान
قربان کیتے اللہ دے پیغمبر گنتی تھوڑی ہے ہزار دی گنتی پوری کر دینے 60 جہادی تے لڑا کے گھوڑے بھی میں دیاں گا آپ نے فرمایا عثمان سواریاں پوریاں ہو گئیاں نے کھانا تے زیادہ راہ پورا ہو گیا ہلے پیسیاں دی ضرورت ہے اللہ دے پیغمبر دا یار عثمان اپنے گھر رج گیا تے 10,000 دینار 10,000 دینار درہم دی بات نہیں میں کر رہا 10,000 دینار اس وقت سونے دا ہوندا سی سونے دے دینار 10,000 نبی پاک دے سامنے لے آ کے رکھ دیتے میں حدیث کے اندر پڑھے اللہ دے پیغمبر نے وہ دینار اپنی جھولی وچ رکھے ہوئے نے آپ انج دینار الٹا پلٹا رہے نے تے نبی پاک اعلان کر رہے نے ما ذر عثمان ما عمل بعد اليوم اوے لوگو اج تو بعد عثمان جو عمل بھی کرے عثمان نو کوئی عمل نقصان نہیں دے سکتا نبی پاک کہہ دین عثمان جو مرضی کرے عثمان نو کوئی عمل عثمان دا نقصان نہیں دے سکتا تسی مامے ہوندے ہو تسی آکھو عثمان نے انج کیتا سی تے انج جو مرضی کرے نبی پاک نے اجازت دی تھی عثمان جنج دل آندے کر تے نبی پاک اپنی مرضی نال اجازت دے رہے سن اور نہیں اللہ دی مرضی نال اجازت دے اللہ دی مرضی نال سخاوت دے اتنے پہاڑ عثمان میں ایک کتاب دے اندر پڑھے ہیں حضرت عثمان رضی اللہ عنہ دعا کر دے ہوندے سن اللہ دی زمین دے ہوتے 3 دعاواں کر دے سن اللہ دی زمین دے ہوتے کوئی بھوکا مل جائے میں اس بھوکے نو کھانا کھلاواں کوئی بھوکا نظر آ جائے میں اس بھوکے اوے عثمان دی سیرت سنن والے ہو اس چیز تے صرف شہادت عثمان دا تذکرہ سن کے اکھاں وچوں آنسو نہیں نہ وانے اے بھی عمل کرنا سیرت عثمان تے دعا کر دے ہوندے سن اللہ کوئی بھوکا پیاسا مل جائے میں انہوں کھانا کھلا دیں انہوں پانی پلا دیں انہوں کھانا کھلا دیں حتیٰ کہ ایک دن حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے گھر آئے نے ماں جی عائشہ نو پوچھے اللہ دے پیغمبر کتے نے ماں جی نے جواب دیتا 3 دن ہو گئے نے نبی پاک نو کھان نو کچھ نہیں ملے اللہ دے پیغمبر مسجد وچ گئے نے تے عبادت کر رہے ہون گے نفل پڑھ رہے ہون گے نماز پڑھ رہے ہون گے حضرت عثمان رضی اللہ عنہ دوڑ کے اپنے گھر گئے گھر وچوں کھانا لیا ماں جی نو آ کے پیش کر دیتا تے کہن لگے اللہ دے پیغمبر جس ویلے بھی آن نبی پاک نو آکھ دے جے جدوں بھی کوئی چیز کم ہو جائے اللہ دے محبوب پیغمبر عثمان وال پیغام بھیج دے جے عثمان نوکری لئی حاضر رہے گا نبی پاک مسجد وچوں نماز پڑھ کے آئے ایتھوں ایک اے بھی مسئلہ سچ ثابت ہویا جدوں بھوک ہوے جدوں پیاس ہوے جدوں تکلیف ہوے جدوں مشکل ہوے نبی پاک دی بھوک تے پیاس تے تکلیف تے مشکل نماز نال دور ہوندی سی تسی بھی آ کے حاجت نماز حاجت پڑھ لیا کرو صلاۃ الحاجہ پڑھ لیا کرو 2 رکعت نماز پڑھ لیا کرو اللہ تہاڈیاں مشکلاں ٹال دے گا 2 رکعت نماز اے دے کنے فائدے دس سکدا او ولی جریج اللہ دا ولی جریج او جدوں قوم والےاں نے مار مور کے او سارا کچھ سٹ دیتا تے پریشان سی کہن لگا یار مینوں اپنی صفائی تے پیش کرنا ماریا پہلے تے صفائی بعد وچ لین لے صفائی تے پیش انہاں کہ کی صفائی آندا جے بچہ بول کے دس دے تے انہاں کہ بچہ کتے بول دے مذاق کرنا پھر کٹن لگ پے انہاں کہ یار بولے گا کھلوتے جاؤ آکھن لگے جی ٹھیک ہے مولا تے نماز پڑھن دیو 2 رکعت نماز پڑھیے نماز پڑھ کے کہنے لگے او بچے 10 کون ہے تیرا باپ چھوٹا معصوم بچہ بول کے دس رہا ہے میرا باپ فلاں بکریاں دا چرواہ ہے میرا باپ ہے نہیں 2 رکعت نماز صلاۃ الحاجہ کسے وقت بھوک لگی ہوئے پیاس لگی ہوئے مشکل آوے مصیبت آوے ٹینشن آوے دکھ آوے آؤ اللہ دے گھر وضو کر کے 2 رکعت تسی نماز پڑھو اور اپنے رب کو دعا کرو دھرنا دے کے بیٹھ جاؤ اللہ جے مطالبہ پورا نہیں ہوندا میں نہیں جانا مسجد وچوں اللہ بھیجے گا لوگ کئی واقعات نے اس موضوع تے 4 محمد اربع 4 محمد نامی بہت بڑے محدثین گزرے نے تذکرۃ المحدثین وچ بات موجود ہے سیار اعلام النبلاء وچ صحیح درجے دی روایت موجود ہے یہ 4 بندے گئے اللہ دا دین پڑھن واسطے جنہاں 4 دا نام محمد سی ایک دا نام محمد بن ناصر ایک دا نام محمد بن جریر ایک دا نام محمد بن ہارون یہ 4 بندے نا اوتھے گئے دین سیکھن واسطے تے دین سیکھن واسطے گئے نا تے کھانا شانا جڑا لے کے گئے سن او مک گیا تے ہلے تے پڑھنا سی کورس مکمل نہیں ہویا کہن لگے اج تو بعد نا
ना 3 बंदे दीन पढ़नगे ते 1 मजदूरी करेगा ओ ना तिन्हां दी रोटी भी कमा के ले आएगा ठीक है जी ठीक है कमा के लाऊं एक दी वारी आ गई है वो सीधा मस्जिद तुर पे जाके 2 रकात नमाज पढ़ी है ते दुआ कर रहे अल्लाह रोजी रोटी दे दीन पढ़न आया मजदूरियां करन ते नहीं आए अल्लाह दीन पढ़न आया मजदूरियां करन नहीं आए रोटी दे मैं रिवायत पाक के अंदर पढ़िया थोड़ी देर गुजरी है दरवाजा खड़किया तो मोहम्मद बिन हारून है मोहम्मद बिन नसर है मोहम्मद बिन जरीर हाँ हाँ जी असी सारे हैगे कहन लगा ये 4 थैलियां ने इन्हें 50-50 दिनार सोने वाले ये मौजूद जे ते मैनू वक्त दे गवर्नर ने भेजा मैं ओदा नौकर ते खादिम उन्हें भेजा आंदा जदों भी जरूरत पवे ना जदों भी जरूरत पवे ते पैगाम भेज दिया जे माल आंदा रहेगा मजदूरी दी कोई जरूरत नहीं आखन लगे ये दस तेनू ना किने दसे ने ते उन्होंने किवें पता लगे भई इन्हां नूं जरूरत है जवाब दिता गया जवान ख्वाब सुता होया सी ख्वाब अल्लाह पाक ने नाम भी दसे ने और बंदे भी दसे ने जाओ ना तक रोजी रोटी पहुंचा के तुसी अल्लाह दे घर आके सजदा करो सलातुल हाजा जिन्हों हाजत दी नमाज यानी दुख ते तकलीफ दे वक्त पढ़ी गई नमाज कहंदे ने 2 रकात नमाज तुसी पढ़ लो अल्लाह रोटी ना भेजे नहीं हो सकदा अल्लाह दौलत ना देवे अल्लाह रोजी ना देवे अल्लाह दुख ना टाले अल्लाह मुश्किल मुसीबत ना टावे नहीं हो सकता हजरत उस्मान रदी अल्लाह अन्हु खाना दे के माँ जी ऐशा फरमानिया ने जो ही मैं वापसी नबी पाक आए ने ते खाना वेख्या नबी पाक खुश हो गए आपने फरमाया किने खाना भेजा अल्लाह दे पैगंबर हजरत उस्मान ने भेजा माँ जी ऐशा रदी अल्लाह अन्हा फरमानिया ने खाना खान लगे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दुआ कर रहे सन अल्लाहुम्मा रज़ीतु अन उस्मान फर्ज अन हो अल्लाह तू गवाह हो जा मैं उस्मान ते राजी हां तुम ही उस्मान ते राजी हो जा एक बारी दुआ नहीं की मां जी फरमानिया ने हर लुकमे दे नाल नबी पाक पहले दुआ करदे सन फिर लुकमा खांदे सन ए नबी पाक दी सीरत है ए उस्मान दी सीरत है भुखियां नु खाना तुसी खिला लो अल्लाह तुहाडे नाल राजी हो जाएगा कई वाकयात ने लेकिन वक्त इजाजत नहीं देता हजरत उस्मान रज़ी अल्लाह अन्हु दी आखिरी जड़ी बात सी ना वो हिल्म और बुर्दबार बड़े सन साबिर बड़े सन सबर कर कितना बड़ा सबर है यार हुकूमत अपनी है हजरत अली रज़ी अल्लाह अन्हु सब तो पहले आए ए उस्मान इजाजत दे हुणे इन्हां दे परखच्चे उड़ा देंगे 500 नौजवान मैं एक रिवायत विच पढ़िया हजरत अली उस्मान दे दरवाजे ते लेके आए उस्मान इजाजत दे हुणे देख लेने बलवाइयां नु ए 500 दा 500 नौजवान कुर्बानी देने वास्ते तैयार है अली नु उस्मान कहन लगे अली मैं अपनी जात दे बदले वास्ते इन्हां नौजवानों नु कटवावां इंज नहीं हो सकदा मैं आप ते कुर्बानी दे सकदा मेरी जान जा सकदी है मैं अपनी जात वास्ते इन्हां नौजवानों नु कुर्बान कर दियां नहीं हो सकदा और इथों एक भी बात समझ आई उस्मान कोलों अली इजाजत लेन क्यों आया है वजह की सी इस वजह तो क्योंकि अली दा भी अकीदा सी इस वक्त खलीफातुल मुस्लिमीन सिर्फ उस्मान है इस वक्त अमीरुल मोमिनीन सिर्फ उस्मान है और अमीर दी इजाजत तो बगैर जिहाद नहीं होता जे अली उस्मान नु अमीर ना मनदे होंदे कदी भी जिहाद दी इजाजत लैन ना होंदे जिहाद दी इजाजत लैनी इस वजह तो आए ने क्योंकि अमीर दी इजाजत नाल जिहाद होंदा है अली उस्मान नु अमीर ते खलीफा तस्लीम करदे सन असी ते अली दे फैसले नाल खड़े हां असी ते उन्हां दे पीछे खड़े हां जिन्हां दे पीछे हजरत अली कई साल नमाज़ां पढ़दे रहे ने हजरात बहुत ज्यादा लंबी गुफ्तगू हो सकती है लेकिन दुआएं हुई करनी चाहिए अल्लाह पाक सहाबा दी सीरत समझ के अमल करने की तौफीक अता फरमाए अगले जुमे च इंशाअल्लाह मैं कोशिश करांगा सीरत सहाबा विचों कोई ना कोई बात समझावांगा अल्लाह रब्बुल आलमीन तो दुआ है अल्लाह रब्बुल आलमीन सीरत सहाबा ते अमल पैरा होने की तौफीक अता फरमाए आखिरी एक बात सुन लो हजरत उस्मान दी सीरत विचों भी पैगाम मिलता है हजरत उस्मान जामिउल कुरान ने जामिउल कुरान कुरान करीम नु किस तरह जमा कीता हजरत ज़ैद बिन साबित रज़ी अल्लाह ताला अन्हु नु बुलाया ए ज़ैद इधर आ ए कुरान कोई फटियां ते लिखिया होया है कुछ कुरान लकड़ां ते लोगां ने लिखिया होया है कुछ कुरान लोगां ने चमड़े ते लिखिया होया है मैं कुरान नु जमा करना चाहता मैं कुरान करीम नु जमा करना चाहता और जमा भी एक वर्के और औराक ते करना चाहता हजरत ज़ैद बिन साबित कहन लगे ए जेड़े वड्डे वड्डे मुल्कां दे बादशाह ने ना वर्के दा इस्तेमाल उस टाइम करदे ने जदों कोई वड्डा खत लिखना होवे वर्का
پکا تے اج دے دور وچ بڑا مہنگا اور نایاب ہے گتا، اس طرح نہیں ہو سکتا۔ حضرت عثمان کہنے لگے جتنی بھی دولت خرچ ہو جائے میں اپنی ساری دولت قربان کرنے تیار ہاں، اللہ دے قرآن نو جمع کرنا۔ اچھا جمع کرنا کس طرح؟ حضرت زید بن ثابت کہنے لگے ایک عورت ایسی ہے جہدے کول لوگاں دے سینے تے قرآن جمع ہے، صحابہ سارے حافظ قرآن سن، صحابہ کرام دے اکثریت صحابہ دی حافظ قرآن سی، انہاں دے سینے تے جمع ہے، لیکن ایک گتے دی صورت ایک مصحف دی صورت جمع کرنا ہے تاکہ دور دراز لوگاں تک بھی قرآن پہنچ جائے۔ حضرت عثمان رضی اللہ عنہ زید بن ثابت کہنے لگے ایک عورت ہے جہدے کول پورا قرآن موجود ہے تے کمرہ بھریا ہویا ہے، وہ کیویں کمرہ بھر؟ کہنے لگے لکڑاں تے پھٹیاں تے بڑے بڑے چمڑیاں تے انہیں قرآن کریم لکھ کے رکھیا ہویا ہے، تے او کون ہے عورت؟ حضرت عمر بن خطاب دی بیٹی، تمام مومنہ دی ماں، اس دا نام سیدہ حفصہ رضی اللہ تعالی عنہ ہے۔ اور حقیقت پورا اسلام پڑھ کے دیکھو، دشمنان اسلام نو تکلیف ہوئے گی عمر دے گھرانے تو، دشمنان اسلام نو تکلیف ہوئے گی صدیق دے گھرانے تو، دشمنان اسلام نو تکلیف ہوئے گی عثمان دے گھرانے تو۔ او دی وجہ اے وے انہاں اسلام دی انج حفاظت کیتی ہے، سارے گھرانے اپنی قربانیاں دے کے قربان تے ہو گئے نے، لیکن اسلام قربان نہیں ہون دیتے۔ پوری ایک عورت موجود ہے اللہ دی زمین تے جہدے کول پورا قرآن موجود ہے، تے سیدہ حفصہ کو لائے قرآن دے دے، رون لگ پئیاں، ساری زندگی دی جمع پونجی، میرے کول پیسے کوئی نہیں، یہ ہو قرآن ہے، میں یہ بھی دے پاواں نہیں دینا۔ کہنے لگے جمع کرن لگے گتیاں دی صورت صفیاں دی صورت اے دے دیو، ماں جی حفصہ نے دیتا۔ حضرت عثمان رضی اللہ عنہ نے اس وقت کروڑوں روپے لگا کے قرآن کریم جمع کروایا۔ لوگوں نے اعتراض اٹھایا، یہودیاں جڑے وچ یہودی نسل رہندے سن، منافقت رکھدے سن، انہاں اعتراض اٹھایا کیڑی ضرورت سی اینے پیسے خرچ کرن دی، لوگ بھلا کیڑے حافظ قرآن اینے لوگ نے، کیڑی ضرورت سی ہن قرآن لکھوان دی، بھلا انہاں نوں تکلیف ہوئی۔ سب تو پہلے جس ہستی نے آ کے جواب دیتا اس ہستی دا نام جناب علی المرتضی رضی اللہ عنہ۔ کہنے لگے عثمان تواڈے تے اعتراض ہے، اس اعتراض دا جواب میں دیاں، اے میں پیدل گل نہیں کر رہا، امام ابن حجر اسقلانی رحمہ اللہ نے فتح الباری دے اندر ایک تفصیل نقل کیتی ہے۔ حضرت علی آئے اور سب تو پہلے خطبہ ارشاد فرمایا، لوگو تانوں نہیں پتا اے جڑا قرآن جمع ہو رہا ہے، جڑا تسی کہہ رہے ہو کروڑوں روپے ضائع ہو رہے نے، تواڈے ابے دے پیسے نے، اے سارے پیسے عثمان دے ذاتی پیسے نے۔ اور دوسری گل سنو، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ یہ سارا کام اپنی مرضی نال نہیں کر رہے، عثمان رضی اللہ عنہ نے نبی پاک دے جتنے بھی صحابی اللہ دے زمین تے نے سارے صحابہ نو جمع کر کے ایک ایک کل مشورہ لیا ہے، اسا مشورہ دیتا ہے تے تاں عثمان قرآن نو جمع کر رہے ہیں۔ اور اگلی بات سنو، اج تو بعد اگر عثمان تے وفات آ گئی یا کوئی ایسا موقع آ بن گیا، عثمان تو بعد عثمان دا ایک کم اگر نامکمل ہویا، علی اس کم نو مکمل کرے گا۔ حضرت علی نے خطبہ دے کے لوگاں دا منہ بند کیتا، جدوں یہ قرآن لکھیا گیا نا مکمل، حضرت عثمان فرماندے نے میری زندگی دا کوئی ایک دن بھی ایسا نہیں جس دن دے اندر میں قرآن کھول کے نہ پڑھیا ہوئے۔ حفظ تے اسی پڑھتے رہنے ہیں، حفظ تے عثمان نو قرآن ہے سی روزانہ آندے سن، ایک دن بھی اس دن نو میں دن شمار ہی نہیں کردا، صحیح درجے دی روایت ہے، پیدل بات نہیں کہ اس دن نو میں دن شمار ہی نہیں کردا جس دن میں اللہ دا قرآن کھول کے نہ پڑھیا ہوئے۔ جے تسی عثمان رضی اللہ عنہ دے دیوانے ہو، تسی بھی اپنے سینے تے ہاتھ رکھ کے ذرا سوچو کنے دن ہو گئے نے اساں قرآن کھولیا، کنے دن ہو گئے اسی سویڈن نو تے گالیاں دے رہے ہیں اور لانتاں پاؤنیاں چاہیدیاں نے، اے دشمن قرآن برباد ہون گے، ذلیل ہون گے، رسوا ہون گے، تباہ ہون گے، نیست و نابود ہون گے، لیکن اساں کی کیتی ہے قرآن نال وفا، اساں تے صرف سر تے رکھن لئی رکھیا قرآن، اساں تے قسماں چکن لئی رکھیا قرآن، اساں تے تیاں دی ڈولی تورن لئی رکھیا قرآن، باقی ہور کی اساں قرآن نہ اساں قرآن دا ترجمہ پڑھیا۔ کئی بابے ایسے نے جنہاں ناظرہ نہیں ہوندا، نہ انہاں ناظرہ پڑھیا، منڈے نوجوان میں کئی وخا سکنا اے ریاضی پڑھ لیندے نے، انگلش پڑھ لیندے نے، انہاں نو ناظرہ قرآن نہیں ہوندا۔ سویڈن واقعی بدبخت ہے، واقعی گندا ہے، لیکن میں سمجھدا جس کلمہ پڑھیا انہوں ناظرہ نہیں ہوندا، اے بھی واقعی بدبخت ہے، اے بھی واقعی اللہ دا، اے بھی واقعی مجرم ہے قرآن کریم دا، انہوں بھی کل قیامت والے دن پوچھ ہوئے گی۔ نبی پاک کہہ رہے ہون گے اللہ پوچھے نہ ظالماں نو، اساں پتھر کھا کھا کے نہ لوگاں تک قرآن پہنچایا، اللہ پوچھے نہ لوگاں نو، اساں ماراں کھا کھا کے نہ لوگاں تک قرآن
قرآن پہنچایا انہاں قرآن دی قدر نہیں سی کیتی اج ساڈیاں باریاں ونڈو وچ قرآن اونجی پیا ہوندا ہے اسی توجہ ہی نہیں دیندے سیرت عثمان دا آخری پیغام اے وے قرآن کریم دی روز تلاوت کرنی ہے آکھو انشاءاللہ صبح ٹائم ایک آیت تلاوت کر لیا کرو نبی پاک نے فرمایا ایک اونٹ سرخ اونٹ بڑا مہنگا ترین اونٹ خرچ کرنے دا ثواب ہے 2 آیتاں کرو گے 2 اونٹ خرچ کرنے دا ثواب 3 آیتاں تلاوت کرو گے 3 اونٹ خرچ جتنی آیتاں تلاوت کرو گے اتنے اونٹ خرچ کرنے دا ثواب ساڈے بابے او ان پڑھ ہوندے سن نا ان پڑھ تے آندے سن نور پیر دا ویلا ہے تے اٹھو سارے قرآن پڑھو ہن تے نور پیر دے ویلے والے 8-9 بجے اٹھدے نے انہاں کی قرآن پڑھنا ہے 10 بجے اٹھدے نے کی قرآن پڑھنا ہے میرے عزیزو اپنے بچیاں بھی قرآن صبح پڑھایا کرو خود بھی قرآن پڑھیا کرو یہ بڑے فوائد نے اللہ کو دعا ہے اللہ اسلام دی حفاظت فرمائے اسلام دے محافظاں دی حفاظت فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین